الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله بيتي چھوٹے چھوٹے بچے ذرا باہر ہو جائیں آپ بھی باہر چلے جائیں چھوٹے چھوٹے بچے ذرا باہر ہو جائیں بڑے دوستوں کو جگہ دو باہر صفحے میں چالے ونشہد ان لا الہ الا اللہ وحدہ شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين امتحن الله قلوبهم للتقوى وقال الله تبارك وتعالى في مقام آخر ولكن الله حبب إليكم الإيمان
واللہ ہمیں جان سے پیارے ہے صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہے صحابہ، یعنی گردوں میں نبوت کے ستارے ہے صحابہ، اور ملت کو ذرا بیدار تو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہے صحابہ، اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں، جتوں تک میری آواز پہنچ رہی ہے پوری روئے زمین تے، جہاں تک ساڈا نیٹ ورک چلتا ہے اللہ دی توفیق نال، سننے والے میرے پیارے بھائیوں دوستوں احباب اور میری روحانی ماؤں بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اس پروگرام نو جڑا خالص قرآن و سنت مبنی خطبہ جمعہ المبارک دا اس سبق جو پڑھیا پڑھایا جاندا ہے انو اللہ سونا قبول و منظور فرمائے، میرا اور جناب دا اتھے اللہ دے گھر اندر حاضر ہو جانا اللہ سونا ساڈی نجات ذریعہ بنائے. پیارے بھائی بیٹا ٹائم واسطے جناب میں عرض کر رہا سا کہ شان صحابہ رضوان اللہ علیہ مجمعین، سبحان اللہ توجہ فرمانا، شان صحابہ دے مضمون تے تقریباً قرآن پاک دے 15 پارے موجود نے، 15 سپارے ادھا قرآن پاک صحابہ دی عظمت نال پڑھیا پیا، سبحان اللہ اتنے عظیم لوگ سن جنہ دا اللہ نے اتنا زیادہ اہتمام نال قرآن مجید اندر حصہ رکھے ہے ماشاءاللہ. جی جی توجہ فرمانا ذرا، فرمایا جی اولئک الذین امتحن اللہ سب کہہ دو تے مل کے کہو گے سبحان اللہ، ایمان تازہ ہو جائے ویکھو. جی جی اللہ کریم نے فرمایا اے او لوگ لے صحابہ دے بارے دے اندر مالک الملک نے اعلان فرمایا ہے کہ الذین امتحن اللہ قلوبہم للتقوی، فرمایا تقوی واسطے اللہ کریم نے ہر فرمایا انہوں چن لیا ہے، اللہ نے امتحان لیا ہے، امتحان یہ بھی عربی دا لفظ ہے. اولئک الذین امتحن اللہ قلوبہم، فرمایا یہ کوئی لوگ نے جنہ دا اللہ نے امتحان لیا ہے، امتحان بھی جناب زہری کتابت نال لکھے ہوئے پرچیاں تے نہیں، نانا پیپر نہیں تھمائے گئے کچھ لکھ دے ہو نانا نا، اللہ امتحان لوے تے اللہ کریم تے دل دے ارادیاں نو جاندا ہے، کیوں جی اللہ تے امتحان لوے کسے دا او تے دل دے ارادیاں نو جاندا ہے، یعنی ایویں تے نہیں اللہ فرمایا عالم غیب و شہادہ، ایویں اللہ نے فرمایا علیم بذات الصدور،
اللہ دلاں نو جاندا اے دلاں دے ارادیاں نو جاندا اے اللہ نے امتحان وی ان لوگاں دے دلاں دا لیا اے سبحان اللہ جی امتحان اللہ قلوبہم اللہ نے امتحان انہاں دے دلاں دا لے لیا تو جڑا کوسچن پیپر سی او لتقوا تقوی دے بارے دے اللہ سبحان اللہ امتحان لے آئے اللہ نے انہاں دے دلان دا تقوی دے بارے دے اللہ سوال ایسی کہ تہاڈا تقوی کی ہو جائے امتحان دے اندر تقوی دل دے اندر ہویا کردا اے خالص توحید خالص دل دے اندر سمایا کر دیے نوٹ کر لو پوائنٹ چلدیاں ذہن اندر آیا اس واسطے صحابہ دے دل خالص امتحان دے اندر 100/100 نمبر لے کے پاس ہونے والے تقوی دے اندر کامیاب ہو گئے اللہ اکبر اللہ اللہ اس واسطے انہاں دے دلاں دے اندر توحید وی خالص ایمان وی خالص انہاں دا تقوی وی خالص اللہ واسطے گل سمجھو درا جی جی اللہ کریم نے انہاں دا امتحان لیا اے تقوی دا اور نال ہی فرمایا رب نے اعلان فرمایا اے کامیاب لہم مغفرۃ و فرمایا لہم مغفرۃ و اجر عظیم امتحان اندر جڑا پاس ہو جائے چنگی پوزیشن لے جاوے انہوں انعام ملتا ہے نا اللہ نے فرمایا جاؤ لہم مغفرۃ و اجر عظیم فرمایا انہاں واسطے بخشش بھی ہے معافیاں مل گئیاں مغفرت بھی ہو گئی تے اجر عظیم تو مراد جنت ہے سبحان اللہ اجر عظیم اللہ کریم نے عطا فرما چھڑیا ہے نا ایویں تے نہیں اللہ نے دوسرے مقام تے فرمایا وَأَلْزَمَهُمْ كَلِمَةَ التَّقْوَى وَكَانُوا أَحَقَّ بِهَا وَأَهْلَهَا اور لازم کر دیتا ہے اللہ کریم نے انہاں دے دلاں واسطے تقوی نو یعنی بس او دل صرف اور صرف تک تقوی واسطے خاص ہو گئے مطلب کی وَأَلْزَمَهُمْ كَلِمَةَ التَّقْوَى وَكَانُوا بھی ہے وہ اہلا کا اللہ کریم نے انہاں دے دلاں نوں بنایا اینجدا ہے جتھے تقوی تو علاوہ اور کوئی چیز اوتھے سما سکدی نہیں انہاں دلاں اندر آ سکدی نہیں اس واسطے نال اللہ نے فرمایا وجہ کیے کانو بھی وہ اہلا کا فرمایا دل اس دے زیادہ لائق نے زیادہ اہل زیادہ حق رکھ دے اے دل زیادہ حق رکھ دے رہے کہ تقوی واسطے انہاں نوں سپیشل رجسٹرڈ کر دیتا جاوے صرف تقوی ہی انہاں دے دل اندر جائے گا اللہ نے کیسے دل بنائے میرے پاک نبی دے صحابہ دے ایویں نہیں اللہ کریم نے نال ہی فرمایا ولیکن اللہ حبب الیکم الایمان واہ اللہ تیرا قرآن فرمایا اللہ کریم نے انہاں دے دلاں دے اندر انہاں دے انہاں واسطے اللہ نے ایمان نو پسند فرما لیا ہے فرمایا ولیکن اللہ حبب الیکم الایمان بلکہ کم دی ضمیر میرے ذہن اندر ہی نہیں رہی ترجمہ کر دیا ہویا ترجمہ یہ بنے گا اے میرے پاک محمد دے صحابیو ولیکن اللہ حبب الیکم کم صحابہ تم کم دا مانا بھی تم ہے اللہ نے فرمایا لیکن پسند فرما لیا اللہ نے الیکم تمہارے لیے کیڑی چیز الایمان
واہ واہ قرآن تیری عظمت تو قربان جائیے ایمان ایمان پسند فرما لے آئے نالی اللہ فرمایا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اور فرمایا تہاڈے دلاں نوں مزین کر دیتا ایمان دے نال زَيَّنَهُ اس کو مزین کیا کس کو ہو دی ضمیر لفظ ایمان وال جا رہی ہے فرمایا اس کو یعنی ایمان کو مزین کیا فی قلوبکم صحابہ وہ دل جن کے ہیں وہ ہو تم فی قلوبکم تم واہ قرآن اچھا اس وقت کیسا منظر ہوئے گا کہ جدو پیارے نبی دے اصحاب حضور دے سامنے بیٹھے ہوں گے اور آسمانا تو قرآن اتر رہا ہوئے گا تے نبی دی زبان چو کم کم دیا ضمیرہ نال انہاں دی عظمت اندر جڑا قرآن اتر رہا ہے اللہ دے نبی انہاں نو قرآن دی تلاوت کر کے سنا رہے ہوں گے آہا سبحان اللہ جی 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 فرمایا ادھر ویکھنا ہن تے گل سمجھ آئی ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکا فرمایا نالی فرمایا اللہ کریم نے وکرہ الیکم الکفر بس اللہ فرما دے سونے آنکھو صحابہ تم وہ ہو کرہ اللہ نے پراں رکھیا ہے دور رکھیا ہے وَقَرَّقَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ فرمایا کفر تے فسق اور نافرمانی عصیان جیسیاں لعنتاں نوں تہاڈے تے دور رکھیا ہے اے دل اج دل نہ دل نڑے نہ ارتداد آوے نہ کفر آوے نہ فسق آوے نہ اور کوئی جناب عصیان والیاں باتاں بلکہ قوم لے لوگ اللہ کریم نے دلاں دی کیفیت بیان کر کے فرمایا اولائکا اے میرے نبی دے صحابہ جتنے بھی نے نا ہاں جی جناب کم و بیش 144,000 صحابہ اولائکا ہم الراشدون واہ جی واہ اللہ سونے کیسا رنگ تیرے قرآن اندر فرمایا اے سارے دے سارے ہدایت یافتہ نے نا اور نال اللہ نے نال ہی فرما چھڑیا فضلا من اللہ و نعمہ اس ایت دا ترجمہ ہوندا نا اے کاش کہ اللہ اکبر اللہ جو دلاں تے ایک تاثر بیٹھنا سی نا او جدو ترجمہ کردا اودوں تک او تاثیر وزن نہیں رہندا اودوں تک جڑا ترجمہ خود آندا ہوئے تے پھر قرآن سنیا جاوے یا پڑھیا جاوے ہے جی بہت بڑے امام نے امام کعبہ شیخ عبد الرحمن سدیس اور دیگر ائمہ ہے جی مسجد نبوی دے امام مسجد کعبہ دے امام او جدو قرآن بہت بڑے بڑے عالم نے صرف نہیں تو تے قرآن رٹیا ہویا بڑے بڑے انہاں نے قرآن تجوید اندر پی ایچ ڈی کیتی ہوئی ہے اور حدیث دے وچ انہاں نے پی ایچ ڈی کیتی ہوئی ہے بڑے بڑے علامہ قسم دے لوگ نے اللہ اکبر جدو قرآن پڑھ دے نے کدے جان دا اتفاق ہوئے یا قرآن سنیا ہوئے کیوں جی قرآن مجید پڑھ دے نے پورا حرم ہی پورے حرم چو ڈیکا دیاں تے ڈسکیاں دیاں آوازاں آ رہی ہوندیاں نے اللہ اکبر اللہ اللہ ترجمے دا پتہ ہے نا انہاں نو جی جی فرمایا اے لوگ انج دے نے فرمایا ہدایت یافتہ لوگ نے نال ہی فرمایا فرمایا وا فضلا من اللہ و نعمہ اللہ دا انہاں تے فضل اور اللہ دیاں نعمتاں واللہ علیم حکیم اللہ جاندا بھی اور حکمت والا بھی ہے نا اس طرح اللہ کریم نے فرمایا والصابرین علی ما صابہم فرمایا صبر کرنے والے جو دین واسطے انہاں نوں مصیبت پہنچے نا اللہ نے ایویں نہیں فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ بے شک مومن تے صرف اور صرف او ہوئی نے جدو اللہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے اذا ذکر اللہ
واجیلا تو قلوبهم انہ دے دل پگل جاندے نے دل موم ہو جاندے نے او اذا تلیت علیہم آیاتہ جدو اودیاں ایتاں انہ تے تلاوت کیتیاں جاندیاں نے اے وی ہو لفظ جناب ضمیر مذکر دی ہے پیچھے کوئی لفظ مذکر گزریا ہے او ذکر لفظ ذکر عربی دے اندر مذکر دا لفظ ہے یعنی ہو اودیاں ایتاں جدو انہ تے تلاوت کیتیاں جاندیاں نے کہ دی ایتاں ذکر دیاں ذکر دیاں ایتاں ذکر تو مراد اے قرآن پاک ہے کیوں جی فرمایا قرآن دیاں ایتاں جدو انہ تے تلاوت کیتیاں جاندیاں نے وزادتہم ایمانا انہ دا ایمان ڈا بلند ہو جاندہ ہے وعلی ربہم یتوکلون کلون فرمایا اپنے رب تے توکل تے بھروسہ کر لگ جاندے نے نا اور اللہ کریم نے اگے چل کے بھی تے فرمایا ہے نا کہ فرمایا اولئک هم المؤمنون حقا اے ہوئی لوگ نے اولائکہ یہی لوگ ہیں گل سمجھ دیو نا اولائکہ معنی بندا ہے تھوڑی تھوڑی عربی نو جناب غور نال سنو تے سمجھ آندی چلی جا آسان ترین دنیا دی زبان عربی ہے ساریاں زباناں اس تو پیچھے نے جی جی ادھر ویکھنا ذرا فرمایا اولائکہ هم المؤمنون حقا یہی لوگ ہیں جو پکے سچے مومن ہیں نال اللہ فرمایا لہم درجات عند ربہم اللہ کریم دے کول نواز بڑے بڑے درجات نے بڑے بڑے مقام تے بڑیاں بڑیاں بلندیاں نے لہم فرمایا عند ربہم او نال فرمایا مغفرت و رزق کریم بخششاں اوناں واسطے مغفرت جس بندے دی مغفرت ہو گئی تے او دے واسطے رزق کریم رزق کریم تے جنت والا رزق ہی سبحان اللہ جی جی اس واسطے جنت انہاں دا اللہ کریم نے ٹھکانہ بنایا ہے الغرض میں دس رہا سا صحابہ او لوگو شان صحابہ بہت بلند پائے دا خطاب آ گیا فرمایا هو الذی انزل السکینۃ فی قلوب المؤمنین واہ واہ کیسا انداز ہے اللہ سونے نے فرمایا ہے او لوگ او فرمایا او اللہ هو الذی او اللہ جی سونا جڑا هو الذی او کوئی اللہ جی جن نے انزل السکینۃ فی قلوب المؤمنین فرمایا او اللہ ہے جن نے سکینیت اطمینان تسلی فرمایا نادل فرمائیے مومنہ دے دلان دے اندر واہ واہ کیسا اللہ فی قلوب المؤمنین اللہ و مومنوں کے دلوں کے اندر اللہ نے اور دل دے طور تے بڑے مطمئن نے بہت اطمینان ہے انہاں نو بہت پرسکون لوگ نے سو فراڈ کرنا پر سکور رہ سکتا انہاں ج فراڈ نیڑوں دی نہیں لنگیا جھوٹ نیڑوں دی نہیں لنگیا غلط بیانی وعدہ خلافی نیڑوں دی نہیں لنگی انہاں لوگاں دے فسق فجور قریب دی نہیں گزریا تے او تے اندروں بالکل مطمئن ہونے ہی ہونے نے کیوں جی اللہ نے تسلی نازل فرمایا ایمان والا دل مطمئن ہوندا جڑا فراڈی ہے نا 24 گھنٹے فراڈ سوچدا ہے او بیماریاں دا ضرور علاج کا بنیا بیماریاں نو بہت زیادہ لگدیاں نے فراڈ سوچن والے بندے نو 24 گھنٹے ذہن مصروف 24 گھنٹے فراڈ سوچنا 24 گھنٹے دوستاں نال یعنی فراڈ کرنا انہاں دا حق غصب کرنا کس طریقے نال ایتھوں جناب کنڈی لگ سکدی ہے کس طریقے نال جک لگ سکدا ہے کس طریقے نال اے جناب میرا کم بن سکدا ہے اللہ اے نہیں پتا کہ کم تیرا دوہاں جہاناں دا بگڑن لگیا ہے کیوں جی او کم بندا ہے جنہاں دے دلاں دے اندر اطمینان اور ایمان والی دولت ہوے اور جنہاں دے دلاں نو اللہ نے پرسکون بنایا ہوے تے تقوی نال بھرپور ہو
اے نچوڑے ہون تک دے بیان دا جڑا ہون ہو چکے ہے جی جی اور فرمایا اللہ کریم نے کہ الذین ادھر دیکھو ہو الذی انزل السکینۃ فی قلوب واہ قرآن دل کردا ہے پورے خطبے اندر یہ آیت پڑھی جاواں تے تم یہ دا حق ادا نہ ہوئے اتنا پیارا انداز ہے رب سونے دا فرمایا لیزدادو ایمانہم فرمایا سکینیت اطمینان انہاں دے دلاں دے اندر اس واسطے نازل فرمایا ہے لیزدادو ایمانہم تاکہ انہاں دے ایمان ودھا دے وے انہاں دے ایمان ود جان ہے انہاں دے ایمان ودا دیتے جان اس واسطے اللہ نے انہاں دے دلاں دے اندر سکینیت نازل فرمائی ہے اے ہے سید دا ترجمہ جی جی صحابہ دے دل مطمئن سن اللہ نے نال ہی فرمایا الذین آمنوا او لوگ جڑے ایمان لے آئے نے وتطمئن قلوبهم بذکر اللہ انہاں دے دل اللہ دے ذکر واسطے بڑے ہی مطمئن سن نال اللہ نے فرمایا اگر تسی وی دلاں دا اطمینان چاہندے ہو تسی وی دلاں دا سکون چاہندے ہو اللہ نے اعلان کر کے آکھیا اللہ بذکر اللہ تطمئن القلوب اشتہاراں تے چارٹ لگے ہوندے نے جگہ جگہ تے سندیاں لگیاں ہیں یہ ایت بس ویکھن واسطے ہیں اسی ویکھن واسطے ٹنگ لئی تے دلاں دے اندر تے اتار دے نہیں کسے گل نوں ادھر ویکھو اللہ نے صحابہ جنہاں دے دلاں دے اندر اللہ دے ایمان دی دولت بھر چھڈی اے تقوی نال بھرپور نے جڑے لوگ جے اور تسلیاں انہاں دے دلاں تے نازل فرما چھڈیاں اللہ نے نال اے فرمایا ہے کہ لوگ انج دے سن الذین آمنوا تطمئن قلوبهم بذکر اللہ اللہ دے ذکر دے نال انہاں دے دل مطمئن سن اللہ دے ذکر دے نال انہاں نوں اطمینان حاصل ہوندا سی نال اللہ نے میرے تواڈے واسطے فرمایا اللہ عین نال اعلی نہیں حمد نال اعلی اللہ بذکر اللہ تطمئن القلوب فرمایا خبردار ورن ورن سن لو غور نال کہ اپنے دلاں نو اطمینان بخشو اللہ دے ذکر نال لالی اللہ فرمایا والسابقون الاولون من المهاجرین والانصار فرمایا پہل پہل کرنے والے فرمایا اول لوگ سبقت لے جانے والے پہلے پہلے کلمہ پڑھنے والے مہاجروں اور انصاریوں وچوں والذین اتبعوہم بإحسان فرمایا او نیکی دی بھلائی دی یعنی اللہ دی ہدایت دے مطابق کو اتباع کر دینے نا احسان تو مراد دلی طور تے اندروں اتباع کر دینے اللہ تے اللہ دے رسول دی دلو من دینے یعنی لوکاں نوں کھان واسطے نا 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 اے جی احسان دا معنی اے کہنا اور فرمایا رضی اللہ عنہم ورضوا اللہ انا نال راضی اے اپنے رب نال راضی اے راضی اللہ انا نال ہو چکیا رضیا رضیا اللہ راضی ہو چکا ان کے ساتھ فرمایا وعد لہم وعد لہم جنات تجری تحت الانہار میرے میرے پاک نبی دے صحابہ نے جنہ واسطے باغات ہی باغات نے جنتاں ایسیاں ایسے باغات جنہ دے تھلے باغاں دے تھلے نہراں جاری نے خالدین فیہا
آبادا، ایدے اندر ہمیشہ ہم ایچ رہن گے، آبادا ہمیشہ ہمیشہ تک. خالدین بھی ہمیشہ رہن والے نوں آکھدے نا، اگر دوبارہ آبادا کیوں آ گیا ہے؟ اللہ کریم نے فرمایا اے ہمیشہ رہن گے فیگا، ایدے اندر آبادا ہمیشہ ہمیشہ رہنا. یہ ترجمہ بن گیا. جی جی، وہ فرمایا ذالک الفوز العظیم، اے بہت بڑی کامیابی ہے. اللہ سونے نے فرمایا ہے اے کامیابیاں بہت بڑیاں اللہ کریم نے عنایت فرمائیاں نے نا. ہاں جی، او ہوئی جناب گروسی جڑا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دور اندر خباستہ کرنے والا، پھر او ہوئی گروہ پیارے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اندے دور خلافت اندر زکات دا انکار کرنے والا، ہاں جی اے ہوئی لوگ سن جڑے امیر صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے بہتان لگانے والے. لوگوں قرآن انہاں دی حمایت اندر اتر پیا، قرآن انہاں دی پاکیزگی طہارت اندر اتریا، قرآن نے انہاں دے دلاں نوں پاک تے صاف قرار دیتا ہے، قرآن نے انہاں دے دلاں نوں تقوی والا ایمان والا مطمئن دل قرار دیتا ہے. مگر اللہ معاف فرمائے، اے اجے تک بھی کہندا قرآن کی ہوندا ہے؟ اللہ فرماوے سبائی لوگ ابن سبا، اے یہودی عبداللہ بن سبا دی اور ذریت انہاں دی اولاد اجے تک بھی میرے پاک نبی دے صحابہ تے تبرہ کرنے تو باز نہیں آندے. میرے پیارے ویر، کائنات دا او بدترین کافر ہے جڑا میرے پاک صحاب محمد صلی اللہ علیہ وسلم دا گلہ کردا ہے. ایک اللہ گلہ ہی نہیں، گالاں نال ہیں، گالاں بھی نال، مندے بھی نال، مرتد بھی نال. اللہ عبادت کوئی دنیا چ ایسی عبادت نہیں، کوئی ہندو، کوئی سکھ، کوئی عیسائی، کوئی بدھ مت، کوئی دہریہ، کسے دنیا چ کسے انسان کسے مذہب دی عبادت اندر کسے دوسرے تے گالاں نہیں. کیوں جی؟ اللہ اکبر، ایک کیڑا بدترین کافر ہے، نمرود تو گندا، ابو جہل تو گندا، اے فرعون تو کئی ہزاراں تے لکھاں گنا گندا کافر، جی جڑا صحابہ نو اپنی نماز وچ گالاں کردا ہے. اللہ اکبر، اللہ اکبر. جی میرے پیارے ویر، غور تے کرنا، اللہ اکبر، اللہ اللہ. اے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ، اس تو بڑی شان کی ہو سکتی ہے؟ میرے نبی دے صحابہ میرے پاک نبی دی نبوت دے گوانے، نبوت دے گواہ نے. اگر گواہ کمزور ہوئے تے جناب گواہ نہ ہون تے نکاح باطل ہو جاندا ہے. کیوں جی؟ گواہاں نال نکاح رہندا ہے. جی گواہ مضبوط تے نکاح مضبوط، اگر گواہ کمزور نے تے نکاح بھی کمزور ہو جاندا ہے. اس واسطے میں عرض کرنا چاہنا، یہ اصل اندر میرے پاک نبی دے صحابہ نبوت دے گواہ دا جڑا بندہ انکار کردا ہے، یاد رکھو. اور جناب جڑا بندہ میرے پاک نبی دے نبوت گواہ دا انکار کرے، او نبوت دا بھی انکاری ہے، نبوت دا بھی انکار کردا ہے. جی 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 جی، میں تے اتنی بات کہنی چاہنا کہ اللہ معاف فرمائے، اتھو تک جناب اشاریاں کنایاں دے اندر، تقریر اپنیاں دے اندر. جی پو بارہ تین کانے، کیوں جی؟ تسی بھی کھیڑ دیو نا، ڈو کھڑا چھڑی تو اڑے کران دے اندر اس بدماش نے، ہیں جی عبداللہ بن سبا دی ذریت نے، انہ دی اولاد نے، تو انو پو بارہ تے تین کانے تقریران چھ کہندے نے، جگہ جگہ تے عام کر چھڑی. بارہ دا مطلب کی؟ بارہ امام. او پو تے کانے تین نال اشارہ کر دینے تقریران چھ، او ہیں جی اشارہ کر کے نا، تنہ صحاب سلاسہ وال، اللہ اکبر. تے اگو پھر نا اشارے نو پڑھ کے سارے نو پڑھایا ہی تے اے ہوندہ جام دیا نو. کیوں جی؟ پورے مجمع تو لانت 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 دیا آوازہ، استغفر اللہ صحابہ تے، ہیں جی جناب اے آوازہ لگ جان دیا نے، اللہ اکبر، اللہ اللہ اللہ. میرے پیارے بھائی،
توجہ فرمانا ہے جی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے اصحاب دا گلہ کرن والا کائنات دا بہت بڑا کافر ہے. تسی کہو گے بہت بڑا کافر کیویں ہویا؟ مہاتما گاندھی نے کانگریس کانفرنس دے اندر خطاب کیتا نا، انہیں کیا اگر تسی لوگ کامیاب ہونا چاہندے اپنے جننے بھی پارلیمان ممبر سن نا، انہاں نو کیا رکنا نو اراکین نو پارلیمان دے ہیں جی رکنا نو کیا کہ اگر تسی لوگ کامیاب ہونا چاہندے ہو نا کہ صدیق اور عمر دیا زندگیاں نو پڑھو. نال انہاں نے کیا دیو مالائی ہستیاں گزریاں نے اللہ اکبر، اور ایدے باوجود یعنی جہاں نہ تے انہاں نے بادشاہت کیتی ہے روح زمین تے، او جناب حکمرانیاں کر دے گئے نے تے انہاں دی زندگی فقیراں والی سی. اللہ اللہ اکبر. ہندو کہندا پیا جی ہندوؤں دا لیڈر مہاتما گاندھی، اندازہ لگاؤ یہ تے مطلب اس نالوں ہزار تے لکھ تے کروڑ گنا وڈا کافر ہے نا جڑا صحابہ نوں گالاں کڈدا ہے اللہ کردا. کیوں جی گل ذہن وچ بیٹھ گئی نا؟ اس معاملے دے اندر کوئی کمپرومائز نہیں. کیوں جی؟ کوئی کسی قسم دی ڈیل اور ٹیل نہیں ہے. ہاں جی سارا جہان لٹ جائے، بچے ذبح ہو جان، آپ تختیاں تے لٹک جائیے، سولیاں تے جھول جائیے، لیکن اصحاب محمد دا گلا برداشت ہونا یہ نہیں ہو سکتا اللہ دی مہربانی دے نال. میں صرف اتنی بات عرض کرنا چاہنا میرے پیارے بھائیو، اے جڑا ساڈے ملک دا وزیر اعظم ذوالفقار علی بھٹو گزریا، کیوں جی یہ جدو چین دے وچ گیا نا، چین موجودہ چین دے موزے تنگ جڑے سن نا ہاں جی انہاں دے صدر ہاں جی انہاں نال جناب گل کیتی، بھٹو نے صحافی نال لے، صحافیاں نوں نال لے کے جاندے رہے ہو جے لوگ دوسرے ممالک اندر جو دورے تے جاندے نے نا، صحافی کہندا ہے ذوالفقار علی بھٹو نے انہاں نوں پچھیا موزے تنگ نال گل کیتی جڑے چین دے اس وقت موجودہ چین دے جڑے صدر سن، انہاں نے جناب انہاں نے کیا تسی اتنی بڑی کامیابی کس طریقے نال حاصل کیتی ہے؟ اللہ اللہ اکبر اللہ. تو چین دے صدر نے جواب دیتا، مسلمانہ دے سپہ سالار حضرت عمر فاروق دی زندگی رو پڑیا ہے. لو لو کیوں جی میرا دعویٰ دے اندر کوئی غلطی تے نہیں، کوئی کمزوری تے نہیں کہ اے اصحاب محمد دا جڑا دشمن ہے نا او دنیا دا بدترین قسم دا کافر ہے، بدترین کافر، سارے جہان دے کافراں تو وڈا کافر ہے. ٹھیک ہے بھائی، گل سمجھ آ گئی نا؟ اس معاملے دے اندر کوئی کسے دی اس واسطے تے میں کہنا چاہنا نا، اللہ اکبر اللہ، صرف یہ ہوئی کہاں گا جو اصحاب محمد کا دل سے احترام کرتے ہیں ہم انہیں ادب سے سلام کرتے ہیں، جو اصحاب محمد صلی اللہ علیہ وسلم جو اصحاب محمد کو گالیاں دیں گے ہم انہیں صفائے ہستی سے مٹا دیں گے، ذالک هو الفوز العظیم. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحاب دا گلا کرنے والا انہاں دی شان سمجھی ہوئی نہیں جنہاں دی شان اندر ہن تک جمعہ دا آخر وقت آ گیا ہے. جناب میں صحاب محمد دی عظمت بیان کر رہا، شان بیان کر رہا، جو صحاب محمد دا گلا کردے نے انہاں نو صفائی ہستی تو مٹا دینا سی اپنے آپ تے فرض کر لیا ہے انشاءاللہ اللہ دی مہربانی دے نال. جی جی ادھر دیکھو نا، خلافت عمر رضی اللہ تعالی قادسیہ دی جنگ پورا سال جاری اور ساری رہی، پورا سال جنگ جاری رہی. ادھر رومیاں دی فوج اتنی بڑی فوج، اتنا بڑا لشکر ہے لکھاں دے حساب نال، ادھر مسلمانہ دی فوج ہے 60,000، 60,000 دا لشکر ہے، ادھر کئی لکھ، 2-4-5 لکھ دی فوج ہے، پورا سال دن نو جنگ لڑ دے، رات نو بھی سو جاندے، بھی سو جاندے، دن نو جنگ ہوندی رات وہ بھی سو جاندے، بھی سو جاندے، پورا سال
جنگ جاری رہی قادسیہ دا مقام ہے قادسیہ جنگ قادسیہ بڑی مشہور ہے اور او دا مسلمانہ دی طرف سپاہ سالار حضرت سعد بن ابی وقاص سارے قید رضی اللہ تعالی یہ تو فارسیاں دی فوج ہے ادرو جناب مسلمانہ دا لشکر ہے اللہ دی مہربانی دے نال ہاں جی جدو لشکر اسلام نے فارسی فوجاں تے چڑھائی کیتی ہے نا اے پھر اگے لگ کے دوڑے جدو کٹنے وڈنے شروع ہوئے نا اگے لگ کے دوڑے اپنے اسباب کوڑیاں سمیت اپنے سپاہ اسباب سمیت تے اگے دریائے دجلہ تے انہاں دیاں کشتیاں سن او کشتیاں سوار ہو کے دریائے دجلہ پار کر گئے کہندے ہن تے اسی محفوظ آ نا اللہ اکبر تے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی ایویں جناب ہاں جی حضرت سعد بن ابی وقاص سٹریچر دے اتے لیٹے ہوئے بیمار سن جڑا بیڈ ہوندا ہے بستر بیمار واسطے سٹریچر نو کہندے نے اودے اتے لیٹے ہوئے تے سٹریچر نو پچھلی طرف ہاں جی سر دی طرف اونچا کیتا ہویا اور بیماری دی حالت اندر اتنے زیادہ بیمار کہ او چل پھر نہیں سکدے سن بیٹھ بھی نہیں سکدے سن اتنے زیادہ بیمار سن لیکن انہاں دی سپاہ سالاری دے اندر جنگ لڑی جا رہی ہے اور جناب ویکھدے پئے نے منظر ساری جنگ دا جلے ویکھیا کہ رومی ایتھوں نکل گئے بھج گئے تے جناب ہن انہاں دا مگرا کرن واسطے کیڑا طریقہ اپنا چاہیدا ہے تے حضرت سعد رضی اللہ تعالی عنہ سعد بن ابی وقاص رضی اللہ تعالی انہاں نے مشورہ دیتا ہے انہاں نے آکھیا کہ ہن نا ایک ترانہ ہے ترانہ ہاں جی میں تانوں دس دینا ایک کلمے تسی بول دے جاؤ تے گھوڑیاں دے منہ دریا وال کر دیو اللہ اکبر اللہ اکبر اللہ اللہ او ترانہ زبانہ تے کیڑا جاری رکھنا ہے نستعین باللہ ونتوکل علیہ حسبنا اللہ ونعم الوکیل ونعم المولا ونعم النصیر اتران صاحب نے جاری کیتا ہویا ہے اور گھوڑے دوڑا چھڑے دریا وال منہ کر گئے اللہ اکبر اللہ اللہ یہ میرے پاک محمد صحابہ دی فوج تے لشکر دے گھوڑے نے اے کیویں صحابہ ادھر نو منہ کر اے کیویں انکار کر اللہ اکبر صحابہ نے منہ کیتا دریا اندر گھوڑے دوڑا دتے رہنا اللہ اکبر اللہ اللہ پھر انج کسے نے آکھیا دشت تو دشت تھے دریا بھی نہ چھوڑے ہم نے دشت تو دشت تھے دریا بھی نہ چھوڑے ہم نے باہر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے گھوڑے دوڑ دے جا رہے نے پانی تے انج چل دے جا رہے نے جویں خشک زمین تے گھوڑا دوڑ دے سبحان اللہ جی جی ایو جناب دوڑ دے جا رہے نے حضرت موسیٰ علیہ السلام دی جناب قوم نو اصحاب موسیٰ نو دریا رستہ دے دے پانی ایدر دا ایدر تے ایدر دا ایدر ہوا چلے تے رستہ خشک ہو جائے اللہ اکبر اے صحاب محمد واسطے پانی چلتا رہے چل دے پانی تے رستہ انج ہو جاوے کسا صحابہ دے گھوڑیاں دے سموی گلے نہ ہون اللہ اکبر اللہ اللہ اے جے صحابہ دا مقام تے صحابہ دی عظمت اس طریقے نال اللہ اکبر دریا عبور کر دیاں کدھرے جا کے کو گھوڑا کمزور تھک جاندا ہے نا اونوں آرام کرنا پیندا ہے منٹ دو منٹ ذرا سستانا پیندا ہے اگر کوئی گھوڑا رک گیا ہے تے دریا دے تھلو زمین پانی تو ابھر کے اتے آ گئی ایک صحابی دا جاندے اج گزردیا پیالہ ڈگ پیا دریا دے اندر پیالہ گریا دریا دے اندر تے صحابی کہندا اے ارے دریا میں محمد کا غلام ہوں میں جی پیالہ واپس کرنا ہوئے گا ادا آخری جملے دا ہر بعد اندر پورا آیا پیالہ ابھر کے جناب دریا دے وچوں باہر آ گیا
اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے بھائی اصحاب محمد دے سفر ایک ہور سفر جنگ دے موقع تے غالب انہاں دے امیر عقبہ بن نافع نے نا جی نا میرے ذہن چ نہیں آ رہا پڑھیا سی کدھرے جناب عقبہ بن نافع انہاں دا میرا خیال نہ ہے اور بھی کوئی ہو سکدا ہے یعنی جنگل دے اندر قیام ہویا اور جناب اتھے پتا لگیا کہ اتھے بڑے بڑے درندے بڑے بڑے سانپ بڑے بڑے بچھو بڑے بڑے شیر اور چیتے بھیڑیے موجود ہوئے کوئی بندہ بچ کے سلامت نہیں گیا جتے تسی لوگاں نے چھاؤنی بنائی ہے اپنا پڑاؤ ڈالے آئے اللہ اکبر یہ لوگاں نے آکھے آئے تھے نہ رہو اگے چلے جاؤ دور نکل جاؤ ورنہ صبح تک تہاڈا نام و نشان مٹ جائے گا پھر ادھرو جناب عقبہ بن عامر نافع نے عقبہ بن نافع نے سارے اس لشکر دے اندر صحابہ نو کٹھیاں کیتا جتنے میرے پاک نبی دے صحاب سن اس قافلے دے اندر اس جناب لشکر دے اندر جنہ نے میرے نبی نو ایمان دی حالت اندر ویکھیا کلمہ پڑھیا دین تے چلدے رہے سے حالت اندر موت آئی انو صحاب صحابی آکھ دے نے صحابہ نو کٹھیاں کر کے کہن لگے ادھر آ جاؤ بھائی ادھرو اعلان کر دے نے جناب عقبہ بن نافع اعلان کر دے نے کہندے نے نحن وصحاب محمد کہندے نے اسی محمد دے اصحاب اسی ساتھیاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اسی ایتھے اج ٹھہر لائے تسی لہذا جنگل خالی کر دیو پھر ویکھیا تاری مورخین نے لکھیا ہے کہ شیرنیاں اپنے بچیاں نو موہا چلے کے کتاراں دیا کتاراں جنگل چو نکل دے پینے بچھوا دیا کتاراں دیا ہاراں دیا ہارا اجنا دے اجنا نکل دے پینے اور بڑے بڑے جناب چے چیتے دے شیر بڑے بڑے درندے اور سپاں دا ویکھیا وگاں دے وگ نکل دے پینے بار نو دنیا نے ویکھیا اللہ اللہ اکبر اللہ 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 جی میرے پیارے ویر صحابہ اگر صحابہ دم کر دے ایک غیر مسلم سے انہوں سپ لڑ گیا دم کیتا او پھوکی ماری ہے لب بھی نہیں لایا لب انہوں نے جکنیاں تاثیرہ ہوں گیا پھوکی ماری ہے تے اس سے ویلے جناب فیزیکل طور تے بندہ 100% تندرست ہو گیا زہر رہا ہی نہیں ہو دے اللہ اللہ اکبر اللہ اللہ اس واسطے تے میرے پیارے ویر اسی اس بات دا اعلان کرنے ہاں میرے نبی دے صحابہ دی عظمت اور شان دے اندر اس واسطے اسی آکھنے ہاں لوگو اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوى اس واسطے تے اعلان وعلزمہم کلمۃ التقوى وکانوا احق بها واہلھا اسے واسطے اعلان ولکن اللہ حبب الیکم الایمان اولئک حزب اللہ اسے واسطے اعلان والصابرین علی ما اصابہم اسے واسطے قرآن اعلان کردا ہے نا فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ اسے واسطے فرمایا وجلت قلوبهم اسے واسطے فرمایا زادت ایمانا اسے واسطے انہاں دی شان اندر والا ربیم یتوکلون اسے واسطے انہاں دی عظمت شان اندر رب دا قرآن بولے نا اولائک هم المؤمنون حقا اسے واسطے فرمایا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم اصحاب محمد رضوان اللہ علیہ مجمعین ایسی ہستیاں بھی دوبارہ نہ کوئی نبی آوے نہ نبی دے منن والے ایسے روح زمین تے پیدا ہون اللہ تعالیٰ انہاں دے اعلیٰ درجات بنائے نے اللہ انہاں درجیاں نو سلامت رکھے گا اسی دعاواں کرنے ہاں اور ان لوگاں دی عظمت دے بارے دے اندر پوری کائنات اگر ایک پاسے ہو جاوے صحابی رسول دی عظمت دا مقابلہ پوری کائنات مل کے نہیں کر سکدی اے محمد صلی اللہ علیہ وسلم پیارے آقا پیارے محبوب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اصحاب دی عظمت انہاں دی شان ہے تے اگلا جمعہ اللہ دی توفیق دے نال
عظمت صحابہ او تے بیان ہو گیا ہے، ہن عظمت اہل بیت، اہل بیت دی اسی عظمت بیان کرنی ہے، تاکہ مضمون میرے شاید فضل صاحب نہیں پچھلے جو میں جنہوں نے مشورہ دیتا سی ماشاءاللہ انہوں نے بہت پیارا ایک آئیڈیل دیتا ہے کہ قاری صاحب انج دے جمعے لگنے چاہی دے رہے تاکہ ذہن مزید صاف ہوندے چلے جان اور ان لوگاں دے با، کیونکہ اتھوں ہی تے دین شروع ہوا ہے، وہی تے نبوت دے گواہ نے، اگر نبوت دے گواہاں دے اندر شک کر لیا جائے تے نبوت اندر ہی شک کے پھر ساڈے پلے کی رہا، اسلام تے ختم ہو گیا پھر، اس واسطے یہ بیان پھر اہل بیت سبحان اللہ انہاں دی عظمت، عظمت اہل بیت سبحان اللہ، اگلا جمعہ انشاءاللہ بیان ہوئے گا، اگے پھر میں شان علی بیان کراں گا، پھر سیدہ فاطمہ بیان کراں گا، اللہ دے فضل نال یہ بیان ہون گے تین چار، اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے، سبحانک اللہ، تو اسی ایک شیڈول بنایا اللہ دی توفیق نال کہ ہن کسے جمعے وی تہاڈا وقت نہیں خرچ کرواواں گے، بعض مجبور لوگ ہوندے نے فورن جمعہ ختم ہویا فورن نکلنا ہوندا ہے، اس واسطے اسی بالکل تہانوں مجبور نہیں کر دے کہ فلاں بھائی اتنا سامان چاہیے مٹیریل چاہیے سانو یہ دے کے جاؤ، اپنی خوشی نال ویکھو چولی دا 1000 روپیہ میرا الحمدللہ اللہ مینوں دے دیندا ہے پے دے وچ پا دینا، اسی طریقے نال جو وعدہ کر لیے وہ بھی اللہ کرے الحمدللہ پورا کریدا ہے، اے میں 1000 اٹاں دا وعدہ کیتا سی لیکن کدھروں پیسے ہور خرچ تو خرچ نکل دے چلے گئے گھراں نکل آندے نے، تے لہذا ذاتی طور تے میرے کول پیسے فنڈ میں پھر تین جمعے اچ ونڈ ونڈ کے اے تیسرا جمعہ آ گیا، اے 2000 میرا رہندا سی 1000 اٹ دا میں وعدہ کیتا سی، تو پچھلے جمعے میں کچھ پیسے دتے باقی اے 2000 رہ گیا، اے بھائی عبدالستار کو لے فنانس سیکٹری اور آفس سیکٹری چوری عبدالستار صاحب انہوں کو لے بیٹا جمع کرا دیا جی، ٹھیک ہے اے سارے فنڈ جمع کرا دے جو رجسٹر وغیرہ آفس انشاءاللہ تعمیر ہونے دے قریب ہے، ساڑے ایک دوست نے ماشاءاللہ 4000 اٹاں پہ دیتیاں باقی بھی تھوڑی اٹاں انشاءاللہ آ جانگیاں، تے اس تو علاوہ ساڑا پروگرام یہ ہے کہ انشاءاللہ انہوں کمپلیٹ کیتا جاوے، بینڈ اٹھن دی جگہ بن جائے، اُدے اُتے پردے کر کے پائپ لا کے اُتے پنکھے لا دیتے جان تاکہ طالب علم گرمیاں دے موسم اندر اتھے پڑھن، رات نو دن نو اس جگہ تے پڑھن مسجد اندر، کیوں جی اور رات نو نہیں مسجد چ بیٹھا جاندا، اگو جڑی گرمی آ رہی ہے نا مزید گرمی آئے گی، اس واسطے اسی انتظام کرنا ہے، او دے اتے بھی او دی تیاری تے تقریباً تھوڑے تو تھوڑا بھی لگیا تے مطلب لاکھ ڈیڑھ لاکھ روپیہ اجے تک ضرور لگ جائے گا، ہاں جی کم بڑے اس طرح ہوندے نے، تو برکیف انشاءاللہ او بھی اللہ تعالی رحمت فرمائے گا، اللہ پوریا کرے گا انشاءاللہ، اللہ توفیق عطا فرمائے گا، تے سن اس واسطے ایک میرے دوست نے انہاں دا نام نہیں لینا، او کہندے نے نا میرا لیا کرو ماشاءاللہ، 10 بوریاں دے پیسے دیتے اور اسی ایک شیڈول بنایا سی، اے ہر بندے نو جاندے ہیں ایک ایک پیپر ہے مل جائے گا پرچا، یہ اندر جدو اگے ہے سامنے بیسمنٹ کی جڑی تعمیر کرنی ہے نا وہ واسطے یعنی ریت دیاں 8 گڈیاں چاہی دیاں نے اور بجری دیاں 12 گاڑیاں ہیں جی، بجری اور سیمنٹ 1800 بوری اور جناب سریا 3 سوتر دا 6 ٹن 4 سوتر دا 13 ٹن اور 6 سوتر دا سریا 3 ٹن اور اس طرح 8 سوتر دا سریا 4 ٹن، چھت تو تھلے چھت نہیں بیسمنٹ دی چھت نہیں ادے چاہیے، چھت تو تھلے بیسمنٹ واسطے جڑا بیڈ بنے گا تھلے جناب جڑے کالم ہون گے، کالم دیواراں دے وچ ہی انہاں نے لمبے لمبے سیٹ کیتے نے، بہت پیارا نقشہ ہے، کدی مسجد بنے گی تہاڈیاں زندگیاں ہون ویکھو گے دل خوش ہو جائے گا، درمیان وچ کوئی کالم نہیں، سیڑاں تے اتنی مضبوطی کر دتی اللہ دے فضل نال، تے اے چھت تو تھلے پردیاں چھت تک آ جان گیاں، وہ کنکریٹ نال سریے سیمنٹ نال اور جناب اسی طرح جناب انشاءاللہ ہیں جی بندیاں چلیاں جان گیاں، چھت تے امید 100% دے کہ جدو تک چھت تے کام آئے گا نا اے مہینے دو مہینے دی، اگر کل مٹیریل پورا ہو جائے تے اسی پرسوں کام شروع کر دیاں گے، بن گئیاں ڈرینگاں بن گئیاں ہیں جی، ٹھیکے دے دیتے گئے نے جناب، سارے کام ہو گئے نے، ہن تے صرف مٹیریل دی ضرورت ہے، اے دے چو اے مٹیریل چو ہیں جی سارے ساتھی ایک ایک پرچی لے کے جایا جے، اور اے دے فرسٹ تے بھی تھوڑی جی جگہ خالی ہے، اس جگہ تے خالی اتھے جس ساتھی نے جنہ کوئی چیز مننی ہوئے نا، کوئی سیمٹ ہے 100 بوری کو 50 بوری ٹھیک ہے نا، اور جناب کوئی اس طرح سریا ہے ٹان نے 2 ٹان نے انج پورا ہو جائے گا، کیوں جی 2 ٹان سریا ہو گیا 25 ٹان دے وچوں 2 ٹان سریا میں اپنے ذمے لے لیا ٹھیک ہے جی، اور باقی 23 ٹان رہ گیا انشاءاللہ، چند دوست انہوں کر لین گے ٹک مار اللہ دی مہربانی نال، اگے پھر جناب او دے تے لکھ کے نا جنہ خالی جگہ تے لکھ دیو یا بیک سائڈ تے لکھ دیو، جے جیڑی چیز دینا چاہندے ہو بیک سائڈ تے لکھ کے او پرچی جمع کرا جو آفس اندر ٹھیک ہے نا،
بچے ہم جمع کرا دیو تے جناب انشاءاللہ اللہ دی مہربانی دے نال اے جڑی ریت ریت دیاں اٹھ گڈیاں میں اپنے ذمے لیاں سن ہیں جی ایں دے تے پرچی تے لکھ دتا گیا ہے جڑا جڑا ذمے لیندا ہے اور 12 گاڑیاں بجری دیاں او وی میں اپنے ذمے لیاں سن اور 1800 بوری سیمنٹ دے وچوں میں 200 بوری الحمدللہ اپنے ذمے لئی ٹھیک ہے اللہ دی مہربانی نال اور 2 ٹن سریے دے وچوں ٹھیک ہے یہ میں پورا کرنا ہے کو تسی کہو گے تسی تہاڈا کاروبار نہیں کاروبار نہیں جو ذاتی پونجی سی اسی او وی ویچ کے دے دیتی ٹھیک ہے یہ میں دوستاں نو کہہ کو آ کے پورا کرنا ہے نا کوئی بندے ایتھوں ہی میرے نال تعاون کر دے پے نے برکا ہے میں انہاں نو کہاں گا ایک میرے دوست نے ریت دی گڈی کہہ دیتی میں انہاں نو کہاں گا کہ تسی او دوسرے مٹیریل دے وچ اپنا حصہ پاؤ یہ میں باہروں کر کے لیاواں کیوں جی تسی میرے نال نہ تسی تعاون کرو لیکن میں باہروں دوستاں نو کہہ کو آ کے اے اپنا جڑا میں وعدہ کیتا ہے 200 بوری سیمنٹ اور 2 ٹن سریا اور اس طرح 12 گڈیاں بجری دیاں اور 8 گڈیاں ریت دیاں ٹھیک ہے نا ہاں جی اے انشاءاللہ میں کراں گا اللہ دی توفیق دے نال باقی چیزاں دے وچوں اگے لکھ دتا گیا نام میرا اور باقی چیزاں دے وچوں جڑی جڑی چیز تسی اپنے ذمے لو گے او دے تے جناب لکھ کے کہ مثال طور تے کوئی بندہ 100 بوری سیمنٹ دینا چاہندا ہے 100 بوری اگے اپنا نام اور فون نمبر نام پتا فون بندہ لکھ کے تے واپس کر دیو اسی طریقے نال کو سریا ٹن 2 ٹن جنہ ادھا ٹن جنہ کوئی دینا چاہندا ہے او جناب یا کسی ساتھی میں وی تے دوستاں کولو لے کے ہی آنا ہے نا آوے لکھاں روپیاں دا کم بن جانا جڑا میں اپنے ذمے لیا کم از کم کے 10 لاکھ تک گل پہنچ جانی ہے جڑا میں اپنے ذمے چیزاں لیاں نے 8 تو 10 لاکھ تک ذمے پہنچ جانی ہے میں بھی دوستاں نو کہہ کے کرنا ہے نا میرے کول نہیں لہذا تساں بھی اپنے دوستاں نو ایک بندہ ہے جی 2-4 بوریاں دین جوگا نہیں باہروں کسی نو کہہ کے 100 بوری بھی لیا سکتا ہے 500 بوری بھی لیا سکتا ہے کوشش کرو محنت کرو اے جاندے جاندے ایک لے جاؤ بس انی ایک بات سی رپورٹ اسی دے دیا کرنی ہے اگو اللہ ساری مدد کرے گا تہانوں اپیل نہیں کہ انیا بوریاں فلاں کون کون دیندا ہے فلاں کون کون نہیں وقت ضائع ہوندا ہے دوستاں نے مشورہ دیتا ہے اس مشورے دے مطابق جڑی گل پاس ہو جائے اودے تے اسی ساری زندگی پہرا دینے ہیں انشاءاللہ ایک وقت آئے گا جے تک نہیں ایک وقت آئے گا نظام نہیں چلدا چلو ویکھو ویکھی بندہ کوئی 100 کوئی 50 کوئی 200 کوئی انج پا دیندا ہے جھولی انشاءاللہ وقت آئے گا کہ اج جھولی پھیرنی بھی ختم ہو جائے گی انشاءاللہ اللہ دے فضل نال اللہ ساری مدد کرے گا تے سارے دوست اس معاملے دعا بھی کریا جے اور جاندیا جاندیا ایک ایک ایپ پمفلٹ لے کے جایا جے کوئی ساتھی 2-3-4 بھی لے جاوے اگے کسی نو دین واسطے 2-3-4-5 بھی لے جاوے ٹھیک ہے اور نہیں تے ایک جیندے کول ہوئے گا او بھی پاوے 20 بندیاں نو وکھا کے اپنے کول ایک کاغذ لے لوے یا ایک اپنے والے دی بیک سائڈ تے او دے جناب پتے لکھی جائے فون لکھ لوے نام لکھ لوے فون لکھ کے نام لکھ کے او جتنی چیز کوئی دینا چاہے او لکھ لوے ٹھیک ہے یعنی اس طرح کر کے اسی تحریک چلانی تے اللہ نے سانو کامیاب کر دینا تے وقت بھی تہاڈا نہیں لگنا زیادہ ٹھیک ہے ایتھے بھی جمعے تے ہر جمعے تہانوں ادھا ادھا گھنٹہ بن کے نہیں بٹھانا انشاءاللہ اللہ مدد کرے گا ہاں جی دعاواں کرو گے بچے دعاواں کرن گے انشاءاللہ اللہ سونا مسائل سارے حل فرما دے گا سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت مشورہ کام کرے پھر اودے چ اللہ برکت پاندا ہے ٹھیک ہے مشورہ ہے کہ میں جدوں سودا کیتا سی اے تقریباً 200 مرلے جگہ دا سودا کیتا سی ٹھیک ہے اے دو لائناں دے درمیان جڑی جگہ ہے نا او دیوار تک دیوار تو تھوڑی جی بکی ہوئی میں پہلے بھی دسیا 5 مرلے تھوڑی جی ہور اس تو علاوہ ہے تقریباً 95 مرلے جگہ 100 مرلہ جگہ اے ساڈی جگہ ہے الحمدللہ ٹھیک ہے اور اس تو علاوہ کچھ اگلے بلاک جتھے ٹوٹیاں وغیرہ والے ٹوٹیاں واش روم زیادہ بنے جڑے 8 واش روم تے کچھ دوسری سائڈ دے اوپر ٹھیک ہے نا اسی او میں جڑے پلاٹ سودا کیتا سی حفظ ما تقدم کیتا سی کہ اللہ سونا سانو پیسے دے دیندا ہے کدھروں تے پھر اسی اتنی ہور بھی لے لینے 100 مرلہ 200 مرلہ ہور بھی لے لینے ضرورت تے بڑا معاملہ کم بہت بڑا ہے نا تے جے کوئی ایسا مسئلہ بن گیا تے انہاں پلاٹاں چ پرلی سائڈ والے جڑے پلاٹ نے انہاں چ کوئی پلاٹ بیچے بھی جا سکدے نے ویچ کے تاکہ انہاں دے مالکاں دے پیسے پورے کریے 1,20,00,000 اسی ادا کرتا ہے تو کتنی باری دسیا ہے اس تو علاوہ 4 کروڑ دے چیک کٹ کے دیتے رہے جو اس سال دے ہیں جی کچھ جون دے شروع چ کوشش ہوئے گی ساڈی دے دئیے جون دے کیونکہ جون دے مہینے دے چیک کٹ کے دیتے نے تے کچھ چیک نے دسمبر دی آخری تاریخ تک ٹھیک ہے نا یہ اسی 4 کروڑ ہے سال دے اندر 2016 چ پورا کرنا ہے انشاءاللہ سنو اللہ دے گا
تے مشورہ ایسی دوستاں نال تواڈے کیونکہ تسی پورے شہر دے کریم اور مکھن تے ایک بہت ہیں جی ساتھی سرکردہ دوست تشریف لے آئے ہو تے انہاں چوں ساڈے کول تین چار پلاٹ ایسے نے جڑے اسی فوری طور تے اے پیسے پورے کرن واسطے انہاں چوں اسی دینے نے وہ کوشش ہوئے گی کہ اپنے اپنے دوست تسی قریبی قریبی اپنے کسی رشتہ دار نو آپ دوست قریب آ جاؤ ایک بچہ اگر پڑھ گیا نا ایتھے کور رہ کے پہلی تو لے کے سی ایس ایس تک کو بچہ جج لگ جائے تے پورے جونیئر بن جائے آلہ عہدے تے پہنچ جائے آلہ بزنس مین بن جائے قرآن دا قاری بھی ہوئے حافظ بھی ہوئے عالم بعمل ہوئے اللہ کو ڈرنے والا ہوئے نیک آدمی تہاڈی اولاد چوں جڑے بچارے سکول نہیں کوئی پڑھا سکدے تے او بچہ ایہو جے غریب گھراں دا بچہ انہاں عہدیاں تک پہنچ گیا تے اے پلاٹ تے پھر مفت ہے نا ہن تو مفت پلاٹ پی گیا نہ کسی بچے نو چھڈن جانا نہ لین جانا یونیورسٹیاں چوں مکمل ایک بندہ وقف ہو جاندا ہے گڈیاں وقف ہو جاندیاں نے بچیاں نو چھڈ کے آندل جاندے ہو انشاءاللہ اعلی تعلیم تک ایتھے بچیاں نو تعلیم دتی جائے گی او تسی ہن تحریک چلانی ہے تسی آپ تہاڈے چوں کوئی ہور دوست کوئی ہور دوست تہاڈا قریبی او جناب اے پلاٹ کوئی تین مرلے دا لینا چاہے گا تین چار مرلے دا لینا چاہے چار چھ سات دس کوئی پوری کنال لینی چاہے کنال ساڈے کول کٹھے ٹھیک ہے نا یہ اسی مطلب اور مارکیٹ ریٹ چو پتا کر لو مارکیٹ ریٹ چو 25,000 روپیہ فی مرلے دا کم اسی دیاں گے ٹھیک ہے اور وہ پیسے تہاڈے ایک روپیہ ادھر ادھر نہیں ہونا نہ تعمیر تے نہ ادھر نہ ادھر وہ جگہ دی خرید دے وچ پیسے جانے نے روپیہ پاویں آپ دیتی جو انہوں آپ پیسے دے دو پاویں ٹھیک ہے نا جی وہ مالکاں نوں جنہاں تسی لے لیا بس اے تہاڈا مشورہ سی دوستاں نال دوسرا وہ میں سمجھا دیتا ہے وہ سارے ساتھی وہ لے جاؤ پرچیاں کسے دوست کو لو آپ جیوے اگلے جمعے پھر جمع کرا دیو ٹھیک ہے جنہیں ہون جمع کرا کے جانی اتنے لکھ کے اپنا نام پتا فون جمع کرا جاوے تے جڑے ساتھی کسے دوست کو جا کے وہ پرچی بخانی ہے وزٹ کراؤ موقع بخاؤ جیڑی چیز وہ مننے وہ بیک سائڈ تے لکھو دا ٹیلی فون لکھو پتا لکھو ٹھیک ہے اے انی چیز فلاں بندہ دینا چاہندا ہے وہ اگلے جمعے جمع کرا دیو پھر جڑے اگلے جمعے نویں بندے آن گے انہاں نوں پھر دے دیاں گے اوکے انشاءاللہ دو چار جمعے دے اندر اندر انشاءاللہ اسی نا کوشش کرنی ہے کہ مہینے ویاں دے وچ مٹیریل پورا ہو جاوے تے کام شروع ہو جائے تے کام وی مہینے دا چھت تک پہنچ جائے گا اگلے مہینے اللہ دے فضل مینوں امید 100% کہ پردیاں مکمل ہوندیاں چھت تک پہنچ جاتا تک اتنی چھت واسطے انشاءاللہ کوئی نہ کوئی اللہ تعالی اپنا دن رات دعا کرنے وظیفہ جڑا دسیا سی وظیفہ الحمدللہ شروع ہوئے تے انشاءاللہ ادوں تک کام بن جائے گا تے اسی پھر ایہو جے موسم تے ویکھو نا پتہ ہی نہیں سی موسم کدوں خراب ہوندا ہے کس طرح ہوندا ہے تے ہن ویکھو اسی انی ایک جگہ دے اوتے انتظام کیتا کو باہر ماشاءاللہ سارے صفاں بھریاں ہویاں پتہ نہیں سی موسم کدوں بگڑ جانا ہے کس طریقے نال صاحب پھر باہر سامان سارا بھیج جاندا ہے 2.5-3 lakh تہاڈا ساؤنڈ تے لگیا ہے یہ سارے پھر بہت زیادہ نقصانات ہوندے نے تے اللہ تعالی سانو جلدی جلدی 2 مہینے چ دعا کرو کہ اللہ سانو جگہ بیسمنٹ دی چھت دے دے انشاءاللہ پھر چا کم کے دنیا والا خیر ربنا صرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اللہ تمام بیماروں شفا کاملہ اجلا عطا فرما حاجی بشیر رحمت اللہ علیہ کمبو ساڈے دوست ہوندے سن انہاں دی ہمشیرہ بیمار ہے اللہ اپنی رحمت نال انہاں نوں صحت تندرستی عطا فرما انہاں دے بھتیجے ظہیر نے جناب باجی صاحبہ خالہ صاحبہ دے جی بھتیجے نے دعا دی درخواست کیتی اللہ انہاں نوں تندرستی اور صحت عطا فرما اور بھی جنہاں نے دعاواں دا آکھیا ہے جنہاں نے نہیں وی آکھیا اللہ جو دے دلاں چ نیک ارادے نے پورے فرما دے یا اللہ جدو تک زندہ رکھے بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ سڑا خاتمہ ایمان تے فرما اللہ اس مرکز نو کامیاب فرما دے اللہ قیامت تک اہم دہم رکھی سڑا صدقہ جاریہ بنائی رکھی اللہ سڑیاں اولاداں نو دے نال منسلک رکھی قیامت تک سڑا صدقہ جاریہ سڑیاں اولاداں بنیاں رہن یا اللہ اپنی رحمت نال اپنی خاص مہربانی نال غیب دے خزانے چ مدد فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي